أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا عسى ربكم أن يرحمكم وإن عدتم عدنا وجعلنا جهنم للكافرين حصيرا إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا وجعلنا الليل والنهار فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا صدق الله العظيم. یہ تھے ہمارے آئندہ رمضان میں تراویح کے امام قاری ضیاء الرحمان صاحب جو آپ کے سامنے بہت پیاری آواز میں تلاوت قرآن مجید ارشاد فرما رہے تھے. اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب کو کہ وہ مائک پہ تشریف لائیں اور درس قرآن ارشاد فرمائیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الذی ہدانا لہذا وما کنا لنہتدی لولا ان ہدانا اللہ
اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم صدق اللہ العظیم اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اج دا عظیم و شان تبلیغی و اصلاحی پروگرام درس قرآن و حدیث دے حوالے نا مرکزی مسجد قدس اہل حدیث سمن آباد فیصل آباد مسجد دی انتظامیہ نمازی جماعتی تساں سارے دوست احباب مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ اور یوتھ فورس دے جوان اللہ پاک تمام بھائیاں دی ہر طرح دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے آمین بزرگ عالم دین ترجمان مسلک جماعت دا عظیم سرمایہ شہباز خطابت حضرت مولانا
عبدالعزیز راشد صاحب حفظہ اللہ تعالی جو کہ اس مسجد دے خطیب بھی نے، یقیناً انہاں دی زیر سرپرستی زیر نگرانی پروگرام ہو رہے ہیں. اللہ پاک بزرگاں نو صحت ایمان والی خیر و عافیت والی لمبی زندگی عطا فرمائے. جماعت دے دیگر دوست احباب بزرگ، اللہ سبنا دا اپنی رضا و رحمت لی آنا قبول فرمائے. حضرات، اللہ وحدہ لا شریک دی عطا کردہ رحمت اور توفیق دے نال اس وقت رب دے قرآن چوں جو مقام میں تواڈے سامنے پڑھے ہے، میں کوشش کراں گا اس حوالے نال چند باتاں تساں احباب دے سامنے رکھاں. دعوت قرآن و حدیث اور میں اپنے مسلک دی دعوت انشاءاللہ الرحمن مختصر ٹائم دے اندر زیادہ تو زیادہ قرآن و حدیث دیاں باتاں تساں احباب دے سامنے رکھن دی کوشش کراں گا. اللہ کرے رب العالمین سن سنا کر کے عمل کرن دی توفیق عطا فرمائے. حضرات، صحیح مسلم دی روایت ہے، توجہ میری طرف رہے، بات شروع ہو چکی ہے. گوڑے گٹے چھڑ کے، دیواراں دی ٹیک سہارے چھڑ کے، ذرا رب دے سہارے ہو کے بو، اللہ پاک میری تو صحباب دی حاضری قبول فرمائے. دیوار تھوڑی کھولو. ازواج مطہرات کل تین آدمی آئے، آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ چوں انہاں آ کے سوال کیتے، نبی رحمت دی عبادت دے متعلق پوچھیا گیا، آپ دے لیل و نہار دے متعلق پوچھیا گیا. تو جدو وضاحت ہوئی وہ تینوں بول کے آندے نے، چونکہ آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم معصوم نے، آپ دا کوئی گناہ نہیں، آپ دی کوئی غلطی نہیں، لہذا آپ نو نیکیاں دی تھوڑی ضرورت ہے. چونکہ اسیں گنہگار ہاں، سانو نیکیاں دی زیادہ ضرورت ہے، اس واسطے اسیں آمینہ دے لال لالوں بڑھ کے زیادہ تو زیادہ نیکی والے کم کران گے، اچھے اعمال کران گے. اے جذبہ پیش کر رہے نے، اپنی باتاں دس رہے نے. آپ علیہ السلام دے متعلق دسیا گیا رات نو آپ قیام کردے نے، کچھ رات آرام بھی کردے نے. ایک بول کے اندا ہے، میں ساری رات ایندہ تو بعد سونا نہیں، رب دی رضا لی قیام کردہ رہاں گا. چونکہ سانو نیکیاں دی زیادہ ضرورت ہے، اس واسطے زیادہ عمل کران گے. دوسرا بول کے آندہ ہے، میں 12 مہینے لگاتار روزے ہی رکھدا رہاں گا، چھٹی نہیں کرنی. حالاں پیارے پیغمبر کدی روزہ رکھ لیں دے، کدی چھڑ دیں دے. یہ آندہ میں ہمیشہ روزہ ہی رکھدا رہاں گا. تیجا بول کے آندہ ہے، میں شادی نہیں کرنی، چونکہ بیوی آئے گی پھر بچے مصروفیت ود جائے گی، نہ بیوی ہوئے گی نہ بچے ہوں گے، جنگل بھیا بان دے اندر ڈیرا لا لاں گا. دنے بھی رب دی عبادت، رات بھی رب ذوالجلال دی عبادت، اچھے اعمال نیک کم کراں گا، دن رات زیادہ تو زیادہ نیکیاں جمع کراں گا. بظاہر انہاں دیاں باتاں اے نیکی والا جذبہ بڑا پیارا بڑا اچھا، گلاں انہاں چنگیاں کیتیاں نے، ماڑیاں کیتیاں نہیں.
حضرات اگلی بات بھی سنیا جی پیارے پیغمبر تشریف لے آئے انہاں دیاں باتاں آپ نے سن لیاں آپ نے فرمایا ہاں بھائی تساں کیویں کہہ رہے ہو کہ ایسا پورا بارہ مہینے پورا سال لگاتار روزے ہی رکھدا رہنا چھٹی نہیں کرنی حالانکہ میں کدی روزے رکھ لینا کدے چھڈ لینا کیا تساں میرے نال اگے ودھ کے عمل کرن دیاں گلاں کر رہے اللہ اکبر اللہ اور دوسرا وہ بندہ جی نے کہا کہ میں رات نو ساری رات قیام کراں گا عبادت کراں گا میں سونا ہی نہیں آپ نے فرمایا میں آرام بھی کرنا وا تے میں قیام بھی کرنا وا میریاں بیویاں بھی میریاں بیٹیاں بھی اولاد بھی نان کے بھی داد کے بھی خوشیاں بھی غمیاں بھی جنہاں نے اے باتاں کیتیاں نے اے میری سنتوں ود کے عمل کرن دیاں باتاں کیتیاں آپ نے فرمایا ان لوگاں دا میرے نال کوئی تعلق نہیں نہ وہ میرے امتی نے نہ میں انہاں دا نبیاں ایسے عمل کرن والے لوگاں دا نبی کائنات نال کوئی تعلق پھر بولو حالانکہ گل عمل دی نیکی دا جذبہ پیش کر رہے نے حضرات اتھے جڑی میں بات سمجھانا چاہنا توجہ میری طرف رہے شریعت آمینہ دے لالتے نازل ہوئی ہے توجہ میری طرف رہے شریعت دا کوئی پہلو کوئی مسئلہ کسے تو مخفی رہ جائے کوئی بڑی بات نہیں غور فرمانا توجہ فرمانا لیکن اسی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اطاعت و فرما برداری دے بدے ہوئے یا دین اسلام اندر اپنی رائے اپنی قیاس اپنے ذہن دی کوئی حیثیت نہیں جیڑا بندہ دین دے اندر حضرات اپنی رائے اپنی قیاس نو جمع کرتا ہے اپنے ذہن نو شامل کر کے اپنے کولو عمل بنا کے پیش کرتا ہے نبی کائنات نے فرمایا ایسے بندے دا ایسے عمل دا ساڈے نال کوئی تعلق نہیں امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے فرمایا جڑا سنت نو چھوڑ کے حدیث مصطفیٰ نو چھوڑ کے قیاس رائے دے پیچھے تریا پھرے خدا دی قسم اے دے نالو ود کے ہلاکت والی اور کوئی گل ہی کوئی نہیں حضرات اور قرآن پتا کی آندا ہے انہاں نے عمل دسے اسی پیغمبر نالو ود کے عمل کرانگے تاکہ ثواب بہتا ہوئے اجر بہتا ہوئے نیکی دی سانو زیادہ لوڑ ہے تو اللہ پاک نے قرآن نازل فرمایا آؤ ذرا محبت نا قرآن سنو اللہ عمل دی توفیق عطا فرمائے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب سونے اعلان فرما دیو فرمایا یا ایوہ الذین آمنو پھر کہہ دیو یا ایوہ الذین آمنو لا تقدمو بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم اللہ ذوالجلال فرما رہے نے ایمان والے ہو ایمان والے ہو لا تقدمو بین یدی اللہ ورسولہ اللہ ذوالجلال تیوں دے آخری نبی یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم نالوں اگے بڑھن دی کوشش نہیں کرنی اگے نہیں بڑھنا لا تقدمو
بین یاد اللہ و رسول ہی اللہ دے رسول نالو اگے بڑھنا بولو اللہ دے رسول نالو اگے نہیں بڑھنا حضرات گل ذرا محبت نال سمجھن والی ہے وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا جو آمینہ دے لال دے دین رب ذوالجلال دا فیصلہ ہے جو آقا دے دین للہ جس بات تو روک دین رک جاؤ قرآن دا لا تقدم بین یدی اللہ ورسولہ اللہ دے رسول نالو اگے نہیں بڑھنا ایک بندہ عرابی مثال دے کے سمجھانا چاہنا ایک بندہ عرابی دیہاتی پینڈو بندہ آمینہ دے لال دے کول آیا ہے آکے اندہ سونے محبوبا میں نو ذرا وزودہ طریقہ دسو آپ علیہ السلام نے نو وزودہ طریقہ دسیا جگہ دے پیر نے نو وزودہ طریقہ سمجھایا اے سنے آجے غور لال میرے پاک پیغمبر نے مکمل وزودہ طریقہ سمجھایا نا تین مرتبہ ہاتھ توڑے نے تین مرتبہ کلی تین مرتبہ چہرے تے پانی پھر مسا تے جنابے سے طرح مکمل وضو کرنا ہے آقا فرمان دے نے جڑا سنت با مطابق جڑا میں طریقہ دسے ہے اینج وضو کردائے اللہ ذوالجلال دی قسم جگہ دی پیر نے فرمایا جدو بندہ ہاتھ توندہ ہے اللہ پاک حتہ دے گناہ وانو معاف کر دیندہ ہے کرلی کردہ ہے کلی کردہ ہے موں دے گناہ ماو چہرہ توندہ ہے چہرے دے گناہ ماو پیر توندہ ہے پیران دے گناہ ماو میرے پاک پیغمبر نے فرمایا ایسانو زیادہ تو زیادہ تین مرتبہ توڑا ہے اگر کوئی ایسان دو مرتبہ بھی تو لیا گیا کفایت کر جائے گا تو اڈا وضو مکمل ہو جائے گا لیکن تین نالو زیادہ مرتبہ اپنے ایسانو نہیں توڑا جگہ دے پیر فرمان دینے جیڑا بندہ تن تن مرتبہ نالو زیادہ اپنے پیران ہتان والے ایزانو توندائے جگہ دے پیر نے فرمایا تن طرح دے الفاظ حدیث اندر موجود نے اے سنے آجے غورنال ترمزی دی روایت آقا فرمان دینے جنہیں تن تن نالو زیادہ ایزا زیادہ مرتبہ ایزا توتے اس بندے نے ظلم کیتا ہے اس بندے نے زیادتی کیتی ہے اس بندے دینے ظلم کی تیزیاتی کی تھی ہے اپنے کولوں اضافہ کی تھی اپنے رائے اپنی رائے نو دین دے اندر شامل کرن دی کوشش کی تھی ہے حضرات گل سنن والی ہے آمینہ دے لال نے فرمایا جڑا بندہ تین مرتبہ وضو کرن دے دوران تین مرتبہ ہاتھ توندہ ہے اللہ پاک ہاتھ دے گناہ معاف کر دیندہ ہے آج کوئی فیصلہ بات دا بول کے کہے مولوی صاحب جے ہاتھ تونل گناہ معاف ہندے نے میں دس مرتبہ ہاتھ تو لینا ہوں کیوں زیادہ تو زیادہ گناہ معاف ہو جان سمنا باد ہو باسیو فیصلہ باد والے ہو ذرا دیانتاری نال دسو کیا اس بندے دا وضو ہو جائے گا بولو جیڑا دس مرتبہ شروع اندر ہاتھ توے پندرہ کرلیاں کر لوے ان دا وضو ہو جائے گا نہیں وجہ کیے قرآن اندلہ تو قدمو بین یدی اللہ و رسولہ اللہ دے رسول نالو اگے بڑھنا کوئی بندہ تو اڈے چوٹ کے کہے مولوی صاحب نماز پڑھنا اجر و ثواب ہے مغرب دیاں تین روزانہ پڑھنے ماشاءاللہ بھائی محمد اسحاق ریحان صاحبوں بھی تشریف لے آئے نے تساں سارے دوست احباب اللہ آنا قبول فرمائے ہن دیانت داری نہ جواب دیا جے کدی کدی روزانہ مغرب دی تین پڑھ دے ہو جے کدے کہو جی مولوی صاحب آج چار پڑھا دے ہو مغرب ہو جائے گی یا تو اٹھے چو کوئی پنجہ رکعت نماز کٹھی نیت لے نماز ہو جائے گی بولو اور چالی پنجہ رکعت کٹھیاں نیت لے او دے اندر یقیناً سجدے بھی زیادہ تلاوت بھی زیادہ دعاویں بھی بہتیاں کیا نماز ہو جائے گی ثواب ملے گا نہیں وجہ کی ہے قرآن اللہ تو قدمو
بین یدی اللہ و رسولہ اللہ تے اللہ دے رسول نال اگے بڑھنا بولو لو لڑائی نہیں جھگڑا نہیں حضرات رولا تے رپا نہیں اے میرے مسلک دی دعوت ہے اے اسی چاہنے اے اسی آنے اے اس کائنات اندر اس ملک دے اندر نسام چاہنے ہاں کہ اللہ تے اللہ دے رسول نال اگے بڑھیا جائے نہ اگے بڑھیا جائے حضرات گل سنیا جے میرے مسلک دی دعوت کعبہ دے رب دی قسم کھری دعوت ہے باپ دادے دی دعوت نہیں رشتہ داراں دی دعوت نہیں ساڈی دعوت رب دے قرآن دی دعوت ہے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان دی دعوت ہے او ذرا محبت نال اے مسئلہ سمجھو کہ رب دے رسول نالو اگے بڑھنا پھر گج کے بولو اگے بڑھنا او ذرا غور فرماؤ اس لیے ساڈے تے فتوے ساڈے تے ناراضگیاں بہت کچھ ساڈے خلاف ہوندا ہے کہ ساڈیاں باتاں دو ہی نے اہل حدیثوں کہ دو اصول اطیع اللہ وا اطیع الرسول حضرات کامیابی چاندے ہو کامرانی چاندے ہو رب تے رب دے رسول دی اطاعت کر لو انشاءاللہ دنیا اندر بھی عزت ملے گی آخرت نو بھی عزت ملے گی او ذرا غور فرماؤ میں جڑی بات سمجھانا چاہنا لا تقدمو بین یدی اللہ و رسول ہی رب تے رسول نالو اگے بڑھنا میدان عرفات ہے منا ہے ایک بندہ کوڑے تے بیٹھا ہے توجہ ہے کہ کائنا توجہ ہے پھر بولو توجہ ہے کہ کوئی نہیں پنجابی دی سمجھ آ رہی ہے پھر ہم کو تم کو شروع کر دیئے حج بیت اللہ تو لوگ فارغ ہوئے نے میدان دے اندر ایک بندہ کوڑے تے بیٹھا ہے تے میدان عرفات یا منا اندر آیا تے آکے اندر اینا عمر رضی اللہ تعالی عنہ اینا عمر عمر بن خطاب کتھے نے حضرت عمر بن خطاب دا دور رضی اللہ تعالی عنہ اینا عمر سامنے ہوں خیمے چوں حضرت عبداللہ بن عمر نکل کے آئے پتر دی شکل باپ نال مل دی جل دیئے جڑا بندہ کوڑے تے بیٹھا ہے وے کے آندھا ہے انتا عمر تسا عمرو فرمایا لا نہیں میں عمر نہیں عمر بن خطاب دا بیٹا عبداللہ وان رضی اللہ تعالی عنہو تے آن والا بندہ جڑا کوڑے تے بیٹھا ہے آندھا عبداللہ تیرا باپ کتے وے عمر کتے وے رضی اللہ تعالی عنہو اتنی دیر ہوئی حضرت عمر بن خطاب انج خیمے چوبار نکل کے آئے نے اے بندہ ویندہ ہے کوڑے تو نیچے اتر آیا امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہو عمر دے کول جا کے سلام عرض کرن تو بعد آندھا ہے امیر المومنین میں تو اٹھے کول ایک شکوا لے کے آیا وہاں ایک شکایت لے کے آیا وہاں بسرا شہر تو چل کے آیا عمر آندھے نے کیڑیاں گلہ کرن آیا ہے کیڑے شکوے تے شکایت لے کے آیا ہے اے آن والا بندہ اپنی داستان سناندہ ہے اپنی بیتی اپنیاں گلہ سنائی جاندہ ہے آندھا بسرے شہر اندر تو اڈا ساتھی آمینہ دے لال چناب بے محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ گورنر نے ابو موسیٰ بصرے دا گورنر ہے میں بصرے تو چل کے آیا وہاں ایک شکوا لے کے آیا وہاں بصرہ شہر دے اندر اینج حضرت ابو موسیٰ گورنر نے میں زندگی بصر کر دیاں کر دیاں ایک دن شراب پی لئی میں شراب پی لئی یقین دین اسلام دے اندر شراب پینا جرم ہے اور فیصلہ باد والے گل ذرا تیان نل سنن والی ہے اے آن والا بندہ
اپنی بیتی اپنی داستان عمر بن خطاب نو سنا رہے ہیں. رضی اللہ تعالی آندا امیر المومنین میں شراب پی لئی, لوگاں نو پتا چل گیا اس بندے نے شراب پیتی ہے, انہیں شراب پی لی ہے, یقینا شراب پینا جرم ہے. تے جیڑا علاقے دا گورنر ابو موسیٰ رضی اللہ تعالی عنہ, ابو موسیٰ نے مینو بلایا طلب کر لیا, مینو پوچھے اے جوانا دس کیا تو شراب پیتی ہے؟ میں فوراً من گیا یقیناً میں شراب پیتی سی, جرم کیتا ہے. میں کہ ابو موسیٰ ایک گورنر جی رضی اللہ تعالی میں شراب پی لی ہے, جرم کر لیا ہے, شراب پیتی ہے, گناہ کر بیٹھا وا. حضرت ابو موسیٰ فرماندے نے اس بندے نو دورے مارو کوڑے مارو, شرابی دی سزا دین اسلام دے اندر دورے تے کوڑے. اے آن والا اپنی بیتی اپنی داستان سنا رہا ہے. آندا امیر المومنین مینوں پکڑ کے چوک اندر بسرے دے چوک اندر لٹا لیا گیا, مینوں دورے مارے کوڑے مارے. حضرات گل سنن والی ہے, دین اسلام دے اندر شرابی دی سزا دورے تے کوڑے. آندا مینوں دورے لگے مینوں کوڑے لگے, میں چپ کر کے مار کھا لئی, چونکہ میں غلطی کیتی ہے, جرم کیتا ہے, میں گناہ کیتا ہے, سزا تے ملنی چاہی دی ہے. میں دورے کھا لے, جدو کوڑے تے دورے لگ گئے, حضرت ابو موسیٰ فرمان دینے اور لوگو اینج کرو اس بندے نو جنہیں شراب پیتی ہے دورے مارن تو بعد اینو چوک لو تے گدے تے بٹھاؤ, اینو گدے تے بٹھا کے ایندہ مو کالا کر دیو تے پورے بسرے شہر اندر کماؤ, لوگاں نو دسو اے او بدبخت بندہ ہے, اے او لانتی بندہ ہے جنہیں شراب پیتی ہے, جنہیں جرم کیتا ہے. آندا مینوں پورے بسرا شہر دے اندر کمایا گیا, منہ کالا کر کے پورے شہر دے اندر کمایا گیا, میرے دل دماغ دے اندر جراثیم حرکت کر دے نے. اے دوریا تو علاوہ ابو موسیٰ جیڑیاں مینوں سزاواں دے رہا ہے, ان سزاواں دا تعلق ہے نہ رب دے قرآن نالے, نہ حدیث مصطفیٰ دے نالے, اے چیز دا تعلق قرآن و حدیث نال نہیں. یقیناً ابو موسیٰ اپنے ذہن نال اپنے دل دماغ تے سوچ نال سزا دے رہے ہے, اندر مینو غصہ رہے ہے, ادھر پورے شہر اندر چکر لگان تو بعد مینو بسرے دی مرکزی مسجد اندر بلایا گیا. زور دا ٹائم ہوندا ہے, ابو موسیٰ نے زور دی نماز مکمل پڑھائی, جماعت تو سلام پھیریا, ممبر تے چڑھ گئے, مینو کھڑا کر کے آندے نے نمازیوں اے او بدبخت لانتی بندہ ہے جنہیں شراب پیتی ہے, جنہیں جرم کیتا ہے. اے ہن بندہ حضرت عمر بن خطاب نو آندا ہے, امیر المومنین جنہاں نو نہیں پتا انہاں نو بھی پتا لگ گیا, اے امیر المومنین مینوں ذرا مسئلہ دسو, مینوں ذرا وضاحت کر دیو. قرآن و حدیث دی روشنی اندر دریا کوڑیاں تو علاوہ جنیاں سزاواں ملیاں نے کیا انہاں دا تعلق قرآن و حدیث نال ہے یا کوئی نہ؟ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا خلیفہ, خلیفہ تو میرے پاک پیغمبر دا پروانہ صحابی عمر بن خطاب اندیاں گلاں سنی جاندا ہے. اے آندا امیر المومنین مینوں نماز تو بعد کھڑا کر لیا گیا. ابو موسیٰ نے اعلان کر دیتا, لوگو اے بندہ شرابی بدبخت بندہ ہے, تین آرڈر مزید جاری کر دیتے نے. حضرت ابو موسیٰ آندے نے اے او بندہ ہے جن نے شراب پیتی ہے, اج تو بعد پورے بسرا شہر اندر کوئی بھی بندہ ہے شرابی نال گل نہ کرے, سلام دعا نہ کرے, اندے نال بیٹھنا بھی بند, بول چال بھی بند, کھانا پینا بھی بند, لین دین بھی بند. آندا تین آرڈر جاری کیتے میرے نال.
نال سلام دعا بھی بند مجلس بھی بند لین دین تے کھانا پینا بھی بند اے تین آرڈر جاری کر کے ابو موسیٰ نے مینوں تکے دے کے مسجد چوں باہر کڑوا دیتا میں مسجد چوں باہر نکلیا میری اکھیں چوں آنسو بھی نکل پے تے دل دماغ اندر جراثیم حرکت کر دین ابو موسیٰ نے یقین میرے لال زیادتیاں کیتیاں نے قرآن و سنت اندر شرابی دی سزا صرف درے تے کوڑے نے اے جتنیاں سزاواں ملیاں نے ان سزاواں دا دریاں تو علاوہ ان سزاواں دا تعلق قرآن و حدیث نال نہیں ابو موسیٰ نے اپنے کولوں مینوں سزاواں دتیاں نے اندا مینوں غصہ آیا تین آرڈر جاری کر کے جدو باہر کڈیا نا میرے ذہن اندر بھی پھر تین گلاں آئیاں کہ ابو موسیٰ نے زیادتیاں کیتیاں نے میں تلوار چوکے ابو موسیٰ نو قتل کر دینا وا اس صحابی نو قتل کر دینا وا انہیں ظلم کیتا ہے پھر خیال آیا نانا ایک قتل عام قتل نہیں ایک صحابی دا قتل ہوئے گا صحابی دا قتل بہت بڑا جرم ہے ابو موسیٰ دی غلطی دی وجہ نال انو قتل کر کے کیوں جہنم دا بالن بننا چاہنا ہے آندا میں ارادہ ختم کر دیتا دوسری بات میرے ذہن اندر آئی کہ ایتھے لین دین ایتھے سلام دعا اٹھنا بیٹھنا بندے باقی دی زندگی روم اندر گزارنا وا اوتھے جا کے باقی دی زندگی بسر کرنا وا پھر خیال آیا اوتھے عیسائی بہتے نے کتے عیسائیت دا رنگ چڑھ گیا عیسائی بن کے مر گیا تے جہنم دا بالن بن جائے گا پھر تیسری بات میرے ذہن اندر آئی کیوں نہ ہوئے امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے کول جا کے اے ساری بات بیان کیتی جائے اور پوچھیا جائے امیر المومنین دنیا تو علاوہ جڑیاں سزاواں ابو موسیٰ نے دتیاں نے کیا انہاں دا تعلق قرآن و حدیث نال ہے یا نہیں آندا میں گھوڑا لیا او تم بسرے تو سدھا مدینے پہنچیا لوگاں نو پچھیا لوگاں دسیا امیر المومنین حج بیت اللہ کرن واسطے مکے گئے نے آندا میں مدینے ہو سدھا مکے تواڈے کول آیا وا امیر المومنین اللہ دا واسطہ جے مینوں اے مسئلہ دسو وضاحت کرو شرابی دی سزا قرآن و سنت دی روشنی اندر کیے مینوں دنیا تو علاوہ جیڑیاں سزاواں ابو موسیٰ نے دتیاں نے کیا انہاں دا تعلق قرآن و حدیث نال ہے یا کوئی نہ اے بات کر کے عمر بن خطاب نو ویندا ہے کعبہ دے رب دی قسم جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی میرے پاک پیغمبر دا ساتھی عمر بن خطاب اندیاں گلاں سن کے روئی جاندا ہے آنسو بہائی جاندا ہے انہیں اپنی داستان مکمل کیتی نا ویندے نے کہ عمر بن خطاب دیاں ہچکیاں نکلنیاں شروع ہو گئیاں حضرت عمر اتنا روئے داڑی ہنجواں نال تر ہو گئی آن والا مسافر اگے بڑھیا آندا امیر المومنین حوصلہ کرو امیر المومنین حوصلہ کرو آن والے مسافر نے عمر نو چپ کروایا حضرت عمر نو کچھ دیر سکون تو بعد جدو آنسو بند ہوئے فرمایا پتر عبداللہ کاغذ تے قلم لے کے آ بیٹا کاغذ تے قلم لے کے اوندا ہے حضرات نحمد ہو صلی اللہ رسول کریم اما با خطبے تو بعد عمر بن خطاب لکھ دینے یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ و رسوله واتقوا اللہ ان اللہ سمیع علیم
حضرت عمر خطبے تو بعد چند باتاں لکھیاں تے آندے نے او ابو موسیٰ یقینا شرابی دی سزا قرآن و حدیث دی روشنی اندر درے تے کوڑے وے کوڑیاں تو علاوہ دریاں تو علاوہ جتنیاں سزاواں تو دتیاں نے انہاں دا تعلق قرآن و حدیث نال نہیں ان باتاں دا تعلق نہ قرآن نال نہ حدیث مصطفیٰ دے نال اے ابو موسیٰ یقینا تو اپنے ذہن نوں اپنی رائے اپنی قیاس نوں دین اندر شامل کر کے اپنے کولوں سزاواں دتیاں نے اوئے ابو موسیٰ اسی پیغمبر دے یاراں اسی پیغمبر دے صحابیاں جنہ دن رات نبی پاک نال گزارے نے اگر اسی اپنے دین دے اندر اسی اپنی رائے قیاس نوں داخل کرنا شروع کر دیتا آن والی امت دا کی بنے گا اوئے ابو موسیٰ کیا تینو پتہ نہیں لا تو قدمو بین یدا اللہ و رسول ہی اللہ تے اللہ دے رسول نالو اگے نہیں بننا چاہیدا اوئے ابو موسیٰ یقیناً تو غلط کیتا ہے اپنی رائے نو دین اندر شامل کیتا ہے میں رکا تے خط لکھ رہا ہاں میرا جدو رکا تیرے کول پہنچ جائے تو فوراً گورنری تو استعفا دے کے اس آدمی کول معافی مانگ کے اللہ ذوالجلال کول توبہ کر کے مدینے آ جائی اگر تو معافی نہ منگی مدینے نہ آیا اگر توبہ نہ کیتی کعبہ دے رب دی قسم میں عمر بن خطاب احرام توڑ کے بسرے آ جاواں گا اوتھے آ کے تینو تیرا منہ کالا کر کے گلیاں در کماواں گا لوگاں نو دساں گا اے او بندہ ہے جنہ دین اندر اپنی رائے قیاس نو داخل کیتا ہے اے رکا میرے عمر نے لکھے ہے اے لیٹر لے کے اس مسافر نو پکڑایا ہے اے بندہ لے کے اتھوں تر پیا بسرے شہر پہنچدا ہے حضرت ابو موسیٰ کول جدوں اے رکا پہنچیا نا انج پہلی گل پڑھ دینے لا تو قدمو بین یدا اللہ و رسول ہی اللہ تے اللہ دے رسول نالو اگے نہیں بڑھنا چاہیدا ابو موسیٰ رون لگ پے آندے نے عرشاں والے معاف کر دے یقیناً شرابی دی سزا درے تے کوڑے وے یقیناً شرابی دی سزا درے تے کوڑے اپنے کولوں جڑیاں میں سزاواں دتیاں غلط کیتا ہے ربا معاف کر دے اکھاں چواں سو بہائی جاندے نے ابو موسیٰ روئی جاندے نے بے ساختہ زبان چو الفاظ نکل گئے کاش میں اج ہی مسلمان ہوندا وجہ کی ہے بندہ جدو مسلمان ہوندا ہے زندگی دے جتنے گناہ ہون اللہ زندگی دے گناہاں نو معاف کر دیندا ہے ابو موسیٰ آندے نے اے میرا گناہ اتنا بڑا ہے کاش میں اج کلمہ پڑھدا اے میرا گناہ معاف ہو جاندا اتنا روئے او جڑا شکایت لے کے گیا بیان کردا ہے رو رو کے آنسو رکے تے ڈگ رہے نے رکا پھٹ گیا کاغذ پھٹ گیا حضرت ابو موسیٰ تو علاوہ اور کوئی بندہ رکا نہیں پڑھ سکیا ابو موسیٰ نے بسرا چھڈیا اللہ کول معافی مانگدیا مدینے شہر آ جاندے نے اللہ لوگو مسلک دی میرے مسلک دی دعوت ہے صحابہ لا تقدم بین یدی اللہ و رسولہ اللہ تے اللہ دے رسول نالو اگے بڑھنا پسند کر دے اے دین اسلام میں شروع اندر بات عرض کیتی ہے شریعت دا کوئی پہلو کوئی مسئلہ اگر کسے تو مخفی رہ جائے دوسرا بھائی یاد کرا دے وے فوراً اپنی بات نو چھوڑ کے قرآن و حدیث دی طرف رجوع کرتے نے پھر اپنی من مرضی یا اپنی ضد تے اپنی بات تے ڈٹ کے مقابلہ کر دے خدا دی قسم اے ہی اسی آنے آ اے ہی اسی چاہنے اس ملک اندر لوگوں
میرے مسلک دی دعوت کھری دعوت ہے. کعبہ دے رب دی قسم کوئی لڑائی نہیں, کوئی جھگڑا نہیں, کوئی رولا رپا نہیں. آؤ کامیابی چاہتے ہو, کامرانی چاہتے ہو, دو ہاتھ اللہ پاک نے عطا فرمائے, دو پیر اللہ پاک نے عطا فرمائے, دو اکھاں عطا فرمائیاں, دو کان عطا فرمائے, ایک ہاتھ اندر رب دا قرآن ہوئے, دوجے ہاتھ اندر حدیث مصطفیٰ ہوئے, ایک اکھ دے نال قرآن پڑھیا جائے, دوجی اکھ دے نال حدیث مصطفیٰ پڑھی جائے, ایک کان دے نال قرآن سنیا جائے, دوجے کان حدیث مصطفیٰ سنی جائے, ایک قدم دے نال قرآن دی طرف چل کے جاؤ, دوجے نال حدیث مصطفیٰ دی طرف چل کے جاؤ. کعبہ دے رب دی قسم اگر قرآن و سنت اپنا لو گے دنیا بھی بہتر, آخرت بھی بہتر. ملک اندر امن چاہتے ہو, ملک اندر سکون چاہتے ہو, اگر ملک اندر عزت چاہتے ہو, قرآن و سنت دا نفاد انشاءاللہ اندنا برکت آ جائے گی, امن آ جائے گا, سکون آ جائے گا. اور سنو, اسلام کسے مولوی دی فقہ دا نام نہیں, اسلام کسے مولوی دے فتوے دا نام نہیں, اسلام کسے مولوی دے قول دا نام نہیں, اسلام کسے وزیر دی وزارت دا نام نہیں, اسلام کسے صدر دی کرسی دا نام نہیں, اسلام رب دے قرآن دا نام ہے, پیغمبر دی حدیث دا نام ہے. اور سنو میرے مسلک دا عقیدہ, کعبہ دے رب دی قسم, بڑا بات کرے چھوٹا بات کرے, مفتی ہوئے شیخ ہوئے, اگر باتاں قرآن و سنت دے خلاف نے, ایسیاں باتاں نو اثر رجک کر دیاں گے, باتاں نو رد کر دیاں گے, ٹھکرا دیاں گے. کوئی مفتی ہوئے, صدر ہوئے, وزیر ہوئے, جا جا میرے مسلک دا عقیدہ, بچے بچے دا عقیدہ, کعبہ دے رب دی قسم, اور ساڈا باپ بھی بات کرے اگر قرآن و حدیث دے خلاف ہے, ایسیاں باتاں نو اسی اپنے پیر دی جتی دی نوک تے رکھنے ہاں, مننے ہاں رب دے قرآن نو, پیغمبر دے فرمان نو. تیسری شاید ساڈا کمپرومائز نہیں, اپنے فیصلے اپنے جھگڑے قرآن و حدیث دے آ کے مکا دئیے. حسرات اگر اپنے اپنے اختلافات دے اندر حاکم آمینہ دے لال نو مان لو صلی اللہ ہو, قرآن و حدیث نو مان لو, کعبہ دے رب کی قسم کامیابی مل جائے گی. کامرانی میں یہی اسی آنے ہاں تے یہی چاہنے ہاں, اور خدا دی قسم خوش قسمت ہو بڑے مقدراں والے ہو, رب دی تقسیم تے راسی ہاں, ساڈے حصے رب دا قرآن آیا, پیغمبر دی حدیث آئی, سبحان اللہ, مکہ آیا, مدینہ آیا, سبحان. اسے لئی ایک ساڈا بابا تڑپیا تے پتا کی آندا ہے, سو سوار اساں راسی تے کریے شکر ربانا. پھر کہہ دے, سو سوار اساں راضی کریے شکر ربانا, ساڈی ونڈ محمد آیا خاص حبیب ربانا. لوگاں دی دولت مکدی آخر نو مک جاوے, ساڈی دولت پاک محمد اللہ دے نال ملاوے. آ
آمینہ دلار جناب محمد صلی اللہ علیہ وسلم نالو اگے نہیں بڑھنا اے ویخنا گل سن لے مروان وقت دا خلیفہ ہے ایک دن خطبہ جمعہ پڑھا رہے ہیں مروان نے اعلان کر دیتا لوگو کوئی بندہ خطبے دے دوران آئے تے نماز پڑھ کے نہ بوے ایویں بہ جائے بعد اندر سنتا خطبے دے دوران کوئی بندہ سنتا نماز نہ پڑھے کیونکہ بادشاہ دی توہین ہے شاہی خاندان دی توہین ہے اے سنیا جے گل تیاں نال ایتھے قدرتی چلدیاں میرے پاک پیغمبر دا صحابی حضرت ابو سعید خدری آ جاندا ہے رضی اللہ تعالی وا نبی دیو یارو میں تواڈی پیغمبر علیہ السلام نال محبت اور پیغمبر علیہ السلام دی تابعداری اور سنت نال پیار تو صدقے تے قربان جاواں خطبہ شروع ہے حضرت ابو سعید خدری آئے وضو کر لیا تے مسجد اندر آ کے دو رکعت نماز پڑھنی شروع کر دیتی ہے مروان دے جڑے چیلے نے اندے نوکر غلام دوڑ دوڑ کے آئے ابو سعید نو کوئی ادھرو تکا دیندا ہے کوئی ادھرو تکا دیندا ہے کوشش کردے نے کہ نماز چھڑ دے وے لیکن آمینہ دے لال دے غلام حضرت ابو سعید نماز پڑھتے رہے دو رکعت نماز پڑھ کے بیٹھ گئے خطبے تو فارغ ہویا امام مروان نماز پڑھ کے فارغ ہویا تے لوگ جمع ہو گئے لوگ آندے نے ابو سعید تو اے کی کیتا ہے دو رکعت کے نماز پڑھ لیے کتے نوکر غلام تینو مار دیں دے نقصان کر دے حضرت ابو سعید اوتھے کی آندے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ کی آندا ہے اے روایت ترمذی دی ہے جگاں دے پیر نے فرمایا ایک دن آقا خطبہ تیرے نے ایک بندہ عرابی پینڈو بندہ آیا آ کے خطبے دے دوران انجی بہ جاندا ہے آقا نے فرمایا او عرابی او دیہاتی آدمی او پروانے اٹھ پہ دو رکعت نماز پڑھ کے بہ جڑا بندہ خطبے تو پہلا آئے جو چاہے جے خطبہ جمعہ دے دوران آیا ہے پھر دو رکعت پڑھ کے ضرور بھائے تے حضرت ابو سعید نے اے روایت حدیث سنان تو بعد فرمایا اے مروان دے غلامو کعبہ دے رب دی قسم ہے سنت عمل کر دیا ابو سعید دیا جگر جان وی چلی جاندی کوئی پرواہ نہیں اونا دیستے ہیں جمل کر کے بکھایا ہے لا تقدم بین یاد اللہ و رسول حضرات آؤ نظر بات سمجھن والی ہے اور قرآن آندائے جدو مومن بندہ تے مومن بی بی اللہ ذل جلال تے ایمان لے آن آمینہ دلال تے ایمان لے آن پھر اپنی من مرضی نہیں کر سکدے پھر اپنی باتاں نو نہیں من سکدے پھر اپنی قیاس تے اپنے ذہن نو دین اندر شامل نہیں کر سکدے قرآن آندا وما کانا لمؤمن ولا مؤمنت ایسا کسلہ ورسول امرن این یکون لہم الخیرت من امرهم ومن یعص اللہ ورسول فقد زل سلام المبین اللہ ذوالجلال اندے نبی محمد صلی اللہ علیہ وسلم دا جدو فیصلہ آ جائے بندہ اپنی من مرضی نہیں کر سکدا لوگو قرآن دا ایک اور مقام قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ مولا فرما دینے سونے فرما دے اور لوگو جے رب دی محبت چاندے ہو جے رب دا پیار چاندے ہو کہ رب تو آٹے نال محبت کرے آقا فرما دینے فتح بے اونی پھر میرے آنکھیں لگ جاؤ میری گل من لو اللہ تو آٹے نال پیار کرن لگ جائے گا آؤ نظرہ سنو میرے پاک پیغمبر دے صحابہ تے تابداری دا جذبہ میرے آقا ایک دن خطبہ ارشاد فرما
سارے نے آو فرمان دے نے بیٹھ جاؤ سیابیو بیٹھ جاؤ تے آقا باد رب دی قسم حضرت عبداللہ بن مسعود چھوٹے قد والا صحابی جتیاں والی جگہ تے فوراں پہچاندا ہے میرے آقا دیاں نظراں پیاں آ فرمان دے نے عبداللہ یار تو جتیاں والی جگہ تے بیٹھ گیا ہے آندا ہے سونیا محبوبا تواڈا حکم آیا بیٹھ جاؤ تے میں بیٹھ گیا واں اے جگاں دے پیرا میں سوچیا جگاں دے پیر نے فرمایا بیٹھ جاؤ آپ دے اس آرڈر آن تو بعد حکم آچان تو بعد اگر ایک قدم بھی چکاں گا اے میرا چکیا قدم کتے جہنم دا بال نہ بن جائے تابداری دا جذبہ ویکھ لے محبت ویکھ لے پیار ویکھ لے بخاری دی روایت ہے حضرت عبداللہ بن مغفل صحابی نے ایندا بھتیجا کول بہ کے اللہ ذوالجلال دی قسم صحابہ نو سنت نال کیویں پیار ہے صحابہ نو حدیث نال کیویں پیار ہے حضرت عبداللہ ویندے نے سکا بھتیجا انج پتھر پکڑ کے بجری چوکے کدی ادھر سٹ دے کدی ادھر سٹ دے کدی ادھر سٹ دے تے چاچا صحابی ہے میرے پاک پیغمبر دا غلام ہے حضرت عبداللہ آندے نے بھتیجیا انج بجری سٹن تو علاوہ انج بجری سٹنا آمینہ دے لال نے منع فرمایا ہے نقصان تو علاوہ ایندا کوئی فائدہ نہیں انج شکار بھی نہیں ہوندا ہو سکدا کسے دے دند تے لگ جائے اکھ تے لگ جائے آقا نے منع فرمایا ہے انج پتھر نہ سٹو بجری نہ سٹو اے حدیث سنا دیتی تھوڑی دیر گزری بھتیجے نے پھر بجری چکی تے انج کر کے پھر سٹ دیتی تے چاچا بول کے آندا بھتیجیا کعبہ دے رب دی قسم ہے اتنی مدت تک میں تیرے نال سلام نہیں کرانگا میں تیرے نال گل بات نہیں کرانگا میں تیرے نال بولاں گا نہیں وجہ کی ہے میں تینو حدیث مصطفیٰ سنا رہا ہوں تو حدیث دے خلاف اپنے عمل نو پھر دوبارہ دہرا رہے ہیں ایتھے کئی درے پھر دے نے حدیث سن کے اون دا جوڑ توڑ حدیث دا رد استغفر اللہ لب دے پھر دے نے این دے مقابلے ج مولویاں دے کال امامہ دے اقوال تلاش کر دے پھر رہے نے دعا کرو اللہ شکوم نو ہدایت عطا فرمائے پھر کہہ دے اللہ شکوم نو ہدایت عطا فرمائے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے کہ آمینہ دے لال نے خواتین نو مسجد اندر آن تو نہیں روکیا مسجد اندر آن تو نہیں روکیا تے انہاں دا بیٹا آندا اسی روکاں گے اسی مسجد بی بیاں نو نہیں آن دینا باپ آندا او خبیشا او میں تینوں پیغمبر دی حدیث سنا رہا تو حدیث دے مقابلے اندر اپنا ذہن میرے سامنے رکھ رہے ہیں خدا دی قسم ویکھو اس ملک اندر او کیڑی جماعت ہے جیڑی اجازت دے رہی ہے قرآن و حدیث با مطابق بی بیاں جمعہ نماز لئی تراویاں لئی آ سکدی ہیں کوئی حرج نہیں ایک ٹولا انج دا وی آندا خبردار کوئی بی بی مسجد تے نہ وڑے دعا کرو اللہ ہدایت عطا آمین پھر بولو آمین سنت دے مقابلے اندر حدیث مصطفیٰ دے مقابلے اندر اپنا دل دماغ ذہن رائے پیش کر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو ایک بندہ آیا آ کے اندر امیر المومنین ایک مسئلہ پوچھنا چاہنا کی مسئلہ پوچھنا کہ قربانی والے دن طواف تو بعد اگر عورت حائضہ ہو جائے اندے بارے تو اڈا کی خیال ہے حضرت عمر نے فرمایا آخری جڑا عمل ہے نا اندہ طواف والا آخری عمل طواف والا ہونا چاہیے رہے تے بول کے آندا ہے غالباً عبداللہ بن حارث دا نام ہے آندا ہے آمینہ دے لال کول میں انجی سنے ہیں آپ نے بھی انجی فرمایا حضرت عمر اندنا بدبختا تو ہلاک ہو جائے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو فتویٰ لین تو بعد پھر دوبارہ میرے کول وضاحت کران آگے ہیں اللہ نہ کرے اگر کوئی بات میں غلط دس دینا پھر لوگوں کائنات اندر حرف آخر بات آمینہ دے لال دی بات ہے کسے مولوی امام دی کسے صحابی دی بھی حرف آخر بات ہو سکتی پھر بولو
ہر بندے دی بات نو چیلنج ہو سکتا ہے، ہر بندے دی بات لاریب تے بے عیب نہیں۔ کعبہ دے رب دی قسم، لاریب بے عیب اور سچی سچی کری بات آمینہ دے لال دی بات ہے۔ ہر بندے دی بات غلط ہو سکتی ہے، لیکن پیغمبر دی بات کدی بھی غلط ہو سکتی نہیں۔ وجہ کی ہے، اب قرآن بھی وہی ہے، حدیث مصطفیٰ بھی وہی ہے۔ پھر بولو، قرآن بھی وہی، حدیث مصطفیٰ بھی وہی ہے۔ کعبہ دے رب دی قسم، جڑا قرآن دا انکار کرتا ہے دین اسلام تو خارج، جڑا حدیث دا انکار کرے او بھی اسلام تو خارج ہے، ہلاک ہو گیا، تباہ ہو گیا۔ اب پیغمبر دی حدیث نو جھٹلان والا، انکار کرن والا کدی بھی ایمان والا ہو سکدا؟ وہ پیغمبر تے اتنی دیر تک بولدا نہیں جب تک اللہ ذوالجلال دا آرڈر نہ آ جائے۔ امیاں گل سن لے، زمین پھڑ سکتی ہے، آسمان پھڑ سکتا ہے، کائنات پھڑ سکتی ہے، کعبہ دے رب دی قسم پیغمبر دی زبان چ جڑے الفاظ نکلن او کدی بھی غلط ہو سکدے۔ پھر بولو، کدی بھی غلط ہو سکدے۔ ایسا عظیم و شان نبی، خدا دی قسم میں حیران ہاں کہ لوگ ایسے عظیم و شان نبی دی عطا تو فرما برداری چھڑ کے اماماں دی تقلید والے پٹے گلے اندر، کوئی اودر نسبت، کوئی ادھر نسبت، کوئی جناب کسے دا جناب سلسلہ لئی پھردا ہے، کوئی کسے دے بیعت ہو کے پھردا ہے۔ ایسے عظیم و شان نبی نو چھوڑ کے کعبہ دے رب دی قسم ساڈے کول در در چایا جاندا؟ کیسا عظیم و شان نبی ہے جن دی بات بھی رب نے اعلی بنا دتی، جن دی ذات بھی اللہ پاک نے اعلی بنا دتی۔ فرمایا سونے او تھان تھان نہیں جتھے تیرا نام نہیں، جتھوں تک میری خدائی اوتھے تیری اتھوں تک تیری مصطفائی۔ اے میرے محبوبہ، تیری عظمت دے کیا کہنے، کائنات اندر اگر ہاتھ بنائے نے میں تیرے ہاتھ سبن الافضل تے اعلی بنائے، کائنات اندر پیر پیغمبر دے پیر سبن الاعلی بنائے، کائنات اندر چہرے نبی پاک دا چہرہ سبن الاعلی تے افضل بنایا، کائنات اندر سینے نبی دا سینہ سبن الاعلی تے افضل، کائنات اندر بڑے بڑے شہر بنائے میرے پیغمبر لئی، مکہ مدینہ اعلی بنایا ہے۔ پروردگار فرما رہے نے محبوبہ، کائنات اندر ہر بندے لئی یار سجن بیلی، پر تیرے لئی محبوبہ ابو بکر، عمر، عثمان، علی، بلال، خبیب، طلحہ، زبیر اعلی بنائے۔ رب کہہ رہے نے محبوبہ تو مصطفیٰ، میں خدا ہوں تیری مصطفیٰ، لا شریک، میری خدائی لا شریک، تیرا مقام اصل تو اعلی بنایا ہے تاکہ اس دنیا کائنات اندر پتا چل جائے لوگوں، اس دنیا جہان اندر عبادت اکرش والے کو محمد مصطفیٰ صلی اللہ، بولو صلی اللہ، ڈر دیو تو بولو، پھر بولو، روحانی بیٹے ہو وہ شہباد خطابت خطیب پاکستان مولانا عبدالعزیز راشد صاحب حافظہ اللہ تعالی دے روحانی بیٹے ہو وہ حضرت علامہ پروفیسر ساجد میر دے، اور روحانی فرزند ہو وہ حضرت یزدانی شہید دے، روحانی بیٹے ہو وہ حضرت علامہ ظہیر دے، تے ڈر جاؤ اے گل پھبدی نہیں، اور گل پھبدی نہیں۔ اور ڈرن او جڑے جھوٹے نے، سچیاں نو ڈرنا چاہی دا نہیں، حق والیاں نو ڈرنا چاہی دا نہیں۔ بولی بولی بول دے، ڈر دے نہیں، اور ڈرنا چاہی دا نہیں۔ خطیب ملت حاجی صاحب، خطیب ملت یاد آگئے، پروفیسر ریحان صاحب خدا دی قسم خطیب ملت نے کیا سی، ایوت فرس کے نوجوانوں، ہماری مائیں ہمیں جنم دینے کے بعد دودھ پلاتی ہوئی، تھپکیاں دیتی ہوئی کہتی ہیں، بیٹا ظالم جابر حکمران کے سامنے جھک جانے سے کٹ جانا بہتر ہوا کرتا ہے۔ اس قائد دے روحانی بیٹے ہاں، کعبہ دے رب دی قسم کٹنا گوارا ہے، جھکنا نہیں۔
کٹنا گوارا ہے جھکنا قرآن و حدیث تو علاوہ تیسری بات تے کمپرومائز بولو نہیں پھر کہہ دیو تے بھائیاں دی فرمائش بھی پوری ہو جائے ایتھے بڑی پیاری بات صاحب دل نے کہی ہے کہ حضرت علامہ ظہیر شہید شہداء نو خراج تحسین بھی پیش کر دیتی جائے ذرا اچھی کہہ دیو سبحان اللہ اللہ جتے یوتھ فورس دا صدر دی آواز ماشاءاللہ محلے دا صدر اون دی آواز تہاڈے سارے نال بہت ہی ہے صدر صاحب یوتھ فورس دا صدر صاحب علامہ صاحب نے یوتھ فورس دی بنیاد رکھی انہاں نوں خراج تحسین پیش کرن لگے ہاں تے پتہ کی ہندا صاحب دے اکھ وچ اکھ پاکے کردا سی گل علامہ ظہیر شہید رحمت اللہ اکھ وچ اکھ پاکے کردا سی گل حکمرانو سن لو فیصلہ اٹل نظام چل سیا حدیث و قرآن خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکا تے پاکستان دنیا من گئی پڑوس ملیا جنوں حضرت عثمان بڑے جنت البقیع دے مہمان صحابہ نال سنگ رل گئے قصور کیے غلطی کیے کتے کیس ہو رہے نے کتے خنجر لگ رہے نے کتے مقدمے کتے دھماکے ہو رہے نے قصور کیے لا الہ پھر بولو لا الہ اور کئیاں خدا دی قسم کئیاں نو یہ گل بڑی چوب دی ہے اور تو عید دا جملہ یہ بڑا چبھدا ہے سڑدے نے مردے نے کہ اے کی گل ہوئی جی لا الہ الا اللہ خدا دی قسم جدو پاکستان بنیا سی اے بزرگاں نو پوچھو تو یہ آواز نکلی پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ حضرات محمد رسول اللہ خدا دی قسم صحیح مانے اندر رب دے رسول والیاں باتاں نو دین اسلام نو قرآن و سنت نو اس ملک اندر نافذ کر دیتا جائے امن آ جائے سکون آ جائے لا الہ الا اللہ اے جرم دی بدولت خطیب ملت تے مقدمے ہوئے کیس ہوئے جرم حضرات اے جرم جان کے اسے بات نو لا الہ الا اللہ اسے توحید والے کلمے نو اگر جرم سمجھ دیا علامہ ظہیر تے پریشانیاں آئیا خدا دی قسم ڈگمگائے نہیں کیونکہ اے مشن نبیاں دا مشن ہے اے دعوت پیغمبران دی دعوت ہے لا الہ الا اللہ والا جرم حضرت بابا جی آدم علیہ السلام نے کیتا لا الہ الا اللہ اگر جرم ہے جرم نو نبی نے کیتا لا الہ الا اللہ اگر جرم ہے اے جرم جناب ابراہیم خلیل نے کیتا اسماعیل سبی نے کیتا لا الہ الا اللہ اگر جرم ہے اے جرم یوسف یعقوب نے کیتا حضرت موسیٰ حارون نے کیتا یحییٰ زکریا نے کیتا سلیمان داؤد نے کیتا حضرت عیسیٰ نے کیتا لا الہ الا اللہ اگر جرم ہے اے جرم نبی رحمت نے طائف دے علاقے اندر کیتا فرعون دیاں چوٹیاں تے کیتا گاندیاں اوجڑیاں سر تے رکھوا کے لا الہ الا اللہ والا جرم برابر کیتا لا الہ الا اللہ اگر جرم ہے اے جرم ابو بکر صدیق نے کیتا عمر فاروق نے کیتا عثمان علی حیدر نے کیتا 1.5 لاکھ صحابہ نے لا الہ الا اللہ جرم ہے جرم امام بخاری نے کیتا امام احمد نے کیتا امام مالک نے کیتا جا لا الہ الا اللہ اگر جرم ہے جرم شاہ اسماعیل شہید نے بالا کوٹ دی سر زمین تے کیتا لا الہ الا اللہ اگر جرم ہے اے جرم حافظ عبدالقادر روپڑی نے کیتا لا الہ الا اللہ اگر جرم ہے جرم شیخ القرآن محمد حسین شیخ پوری نے کیتا لا الہ الا اللہ اگر جرم ہے اے جرم حافظ عبداللہ
شیخو پوری نہ کیتا لا الہ الا اللہ اگر جرم ہے اے جرم یستانی شہید نے بچے سبا کھا کے کیتا چوکاں دے اندر خنجر کھا کے کیتا لا الہ الا اللہ جرم ہے اے جرم علامہ ظہیر نے اپنے جسم نو بمباں دے تماکے اندر چھنی کرا کے کیتا کعبہ دے رب دی قسم لا الہ الا اللہ اگر جرم ہے مرکزی چمچت دا بچہ بچہ جب تک زندہ ہے یوت فرستا ایک ایک کارکن جب تک زندہ ہے منہ اندر زبان ہے دل اندر دھڑکن ہے جسم اندر خون دا قطرہ باقی ہے انشاءاللہ اگر جرم ہے جان جان دیے جائے انشاءاللہ جرم ہوندا رہے گا اک پاک کردا سی گل کردا سی گل اکھ وچ اکھ پاک کردا سی گل کردا سی گل حکمرانو سن لو فیصلہ اٹ بابا جی تہاڈا سپیکر بہ گیا میں اجے نہیں بیٹھا سپیکر تو تھوڑی جی آواز کھولو اکھ وچ اکھ پاک کر اجے میں تقریر شروع کرنی ہے بیٹھے ہو ساری رات انشاء اللہ اکھ وچ اکھ پاک کردا سی گل کردا سی گل حکمرانو سن لو فیصلہ اٹل فیصلہ اٹل نظام چل سیا حدیث و قرآن خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکاں تے پاکستان دنیا من گئیے پڑوس ملیا جنوں حضرت عثمان صحابہ نال سنگ رل گئے اور صدر صدام دی صدارت وچ کیتا جو خطا آئی صاحب 1985 اندر علامہ صاحب دا عربی خطاب عربی خطاب ہی ہے توہین و تخصیر و اکرام جنادہ لکی یعلم و بعض الشر عند الجهل لذ اللہ فی اظہار و فی الشر نجات حین لا یرضی احسان هؤلاء القوم الذين لا يعرفون الا لغه الضل فلينبغي ان يكون السيوط معلقه على رؤوسهم وليس سيوط صدام وحده وليس سيوط ابطاله البهده الذين قلت فيهم ما قلت فنكبوا الهنود العادي وداروا بالجنون من الجنون والذين قلت فيهم سلت نفسي وما ملكت يميني فوارث صدقوا فيهم جنوني فوارث لا يملون المنايا اذا دارتها الحرب السموني ولا يرعون اكناس الهوينا تقتلون ابناءكم في ايرانكم الذين لا يرعون الا ولا ذمه في ابناء جلدتهم كيف تتوقعون منهم خيرا قال اقول ومن على هذا المنبر قد حان الوقت بان يرفع الصدام في جبهه رايه جده رسول الله بل جندي ورب الكعبه لهو براءه جنود مجندون بل امه الاسلاميه من برائه فاطمه جنوده وعساكره فلترفع راية جده محمد فليرفع راية الإسلام وقد شاهدت بغداد وقد شاهدت العراق أن راية الله هي المرصفة وأنا أهنيه بأن
کا جال تل قادسی بشار قادسی رنگ البطولة والكفاح رنگ النصر والظفر وإن نصر الله العاص وإن نصر الله العاص وإن نصر الله العاص وكان حقا علينا نصر المؤمنين. وأنا أقول بأنه قد جاء الوقت حين يسقط أنظمة الأملاء أملاء الصهيونية أملاء الإمبريالية الذين اجتمعوا ضدك. ولا تظن بأن الفارسيين ضدك، أن الأشرار ضدك، أن الأسد ليس بفارسي وأن القذافي ليس بفارسي. اجتمع الأشرار ضدك كما اجتمع الابرار وراء انك لمنتصر، انك لمنتصر، انك لمنتصر. لاننا لم نسمع عنك ونحن في بلادنا باكستان ونحن في اقصى العالم لم نسمع عنك شيئا يكون عارا لشرفك، يكون عارا لمبلغك. حينما كثير من الحكام يفجرون ويفتقون، فحينما هم يفجرون ويفتقون انت تقاتل وتجاهد وتناظر. ايقن تماما ان نصر الله العاص، ان بغداد لا تتلطخ بدمائها، وان ابن القبيل قدم الله تحت السريه تحت السريه. لن ياتي يوم يبرز من الإرهاب ابن العلقمي واعوانه، ان شاء الله يبرز من الإرهاب رجال النهران والذين يكفرونك لا يعرفون انك لم تجمع حولك الا براهين، إلا الطاها، إلا العبادلة. فمن يكون عاشيته الفاضل كيف لا يكون أفضل. أنا أهنئك وأنا عائدك نيابة عن القادة الأمة الإسلامية القادة، هؤلاء هم القادة الحقيقيون. أنا أهنئك وأقول لك فإن أمك حينما سمت قداما لم تسمك عبثا. قال الله يعرف بأنك تصدم الباطل وتسلم أمامه. اسمك رمز للسرور ورمز للصداع، نحن وراءك ولا يكن عراقيا مسلم لأنه في هذا الكفاء بعد نحن بقلوبنا بأرواحنا بعضياتنا. وأيضا تماما لا يعفينا خبر من هذه البلاد يقلق مزاجعكم إلا ويقلق مزاجعنا. لا ننام طوال الليالي، طوال الليالي ضما وبخلا بكرامة العراق بعدها. ان شاء الله تبقى العراق رافعة الاصفهان عالية وبالقرآن ترفع ترتفع وبالله تغلب وكان حقا علينا نصر المؤمنين. واقول في اخر كلامي أن القوة تموت وتستطيع أن تقول، تستطيع أن تقول، فلو سألت تراث الحي كلا على أن تتنبأ في زماني لخبطاها جميع أحساب قومي وأعدائي فكل قد
ماذا تتوهج الكلمات والنهج والأرواح تحيي شعب العراق وقائد العراق تحيي البكالة صدر صدام صدر صدر صدام دي صدارت کیتا جو خطا اٹھ کے صدا میں آکھے خطیب لا جواب خطیب لا جواب خطاب کیتا جا عربی زبان خطاب کیتا جا عربی زبان عراقی سن کے رہ گئے حیران علامہ مسلک دا ایسی ترجمان صحابہ نال سنگ رل گئے صحابہ نال سنگ رل گئے حبیب تے ظہیر سن موتی انمول حبیب تے ظہیر سن موتی انمول رب نے بلا لے اپنے کول کر دے ہر جاتے حق دا اعلان نال مسلک دے حسن ترجمان صحابہ نال سنگ رل گئے پڑوس ملیا جنوں حضرت عثمان صحابہ نال سنگ رل گئے اے کم کی ستا کم کی تا جوان حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ کم کی ستا کم کی اے کم کی ستا کم کی دا جوان جنت البقیع ستا علامہ ایسا جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا علامہ سب کا نام رہے گا کاموں کی ستا کاموں کی دا جوار جنت البقیع ستا علامہ احسان کیتا ظالمہ نے گلشن ویران کیتا ظالمہ نے گلشن ویران عتیق ٹر گئے قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے صحابہ نال سنگ رل گئے قرآن دا وما کان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيارة من امرهم قرآن و حدیث دی موجودگی اندر اپنی من مرضی چل سکدی نہیں پھر بولو نہیں ایک بی بی آئی تے اب حضرت ابو بکر صدیق سب کہہ دو رضی اللہ خلفہ راشدین حضرت ابو بکر عمر عثمان و علی ایک ایک مثال دی تے اب حضرت ابو بکر صدیق سب کہہ دو رضی اللہ خلفہ راشدین حضرت ابو بکر عمر عثمان و علی ایک ایک مثال دے کے پھر میں بات ختم کر دوں گا میں چونکہ پچھلے ایک پروگرام تے عائشہ نہیں حاضر ہو سکیا میں کہ آج معذرت بھی ہو جائے تو کفارہ ادا بھی ہو جائے وہ جی پچھلی بار تقریر نہیں نہ ہوئی وہ بھی آج ہی میں کرنی سنو گے پچھلی بار نہیں نہ آ سکے وہ بھی انشاءاللہ بیٹھے ہو نا پھر تھوڑی کوئی دیر انشاءاللہ اے منٹاں والی گفتگو 100-150 منٹ بہ جاؤ گے 200 منٹ مزید بہ جاؤ گے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے ساتھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک بی بی آئی آ کے آندی امیر المومنین مسئلہ پوچھنا چاہنی ہے فتویٰ لینا چاہنی ہے ابو بکر آندے نے بی بی کیڑا مسئلہ پوچھنا چاہنی ہے بی بی آندی ہے دادی نو پوترے دی جداد وچوں کتواں حصہ ملے گا پوترے دی جداد وراثت وچوں دادی نو کتواں حصہ ملے گا
سنیا جے غور نال حضرت ابو بکر فرمان دینے بی بی اس بات دا تعلق چونکہ قرآن دے اندر نہیں یہ بات میرے نظران دے سامنے نے گزری میرا خیال ہے بی بی گل سن لے دادی نو پوتر دی جداد وچوں کوئی حصہ نہیں ملے گا کچھ نہیں ملے گا اے بی بی ہیں جو ترن لگی ہے میرے پاک پیغمبر دیکھ صحابی مغیرہ کول بیٹھے نے رضی اللہ تعالی مغیرہ بن شعبہ کول بیٹھے نے آندے نے امیر المومنین ایتھے مینو بھی بولن دی اجازت دیو ایتھے میں جگاں دے پیر دی حدیث سنانا چاہنا وا حدیث مصطفیٰ پڑھنا چاہنا وا ابو بکر فرماندے نے رضی اللہ تعالی کیڑی روایت سنانا چاہنا چل سنا دے حضرت مغیرہ آندے نے امیر المومنین ایک دن میں جگاں دے پیر دے کول بیٹھا سا اینج بی بی آ کے مسئلہ پوچھتی ہے آپ علیہ السلام نے فرمایا نی بی بی گل سن لے پوترے دی جداد وچ دادی نو چھواں حصہ ملے گا کتواں حصہ پوترے دی جداد وچ دادی نو چھٹا حصہ ملے گا امیر المومنین بی بی نو خالی نہ موڑو ایندا چھواں حصہ بند ہے چھٹا حصہ بند ہے حضرت ابو بکر آندے نے مغیرہ جیڑی تو روایت پیش کیتی ایندی دلیل چاہی دی ہے ایندی تصدیق چاہی دی ہے ایک اور میرے آقا دا غلام بیٹھا ہے جیندا نام محمد بن مسلمہ ہے رضی اللہ تعالی عنہ محمد بن مسلمہ بول کے دینے اے امیر المومنین میں گواہی دینا وا میں اس بات دی تصدیق کرنا وا جویں مغیرہ نے گل دسی ہے آمینہ دے لال نے اسی طرح فرمایا ہے دادی نو پوترے دی وراثت وچوں چھواں حصہ ملے گا جدو تصدیق ہو گئی پھر حضرت ابو بکر صدیق نے کعبہ دے رب دی قسم ضد کیتی بولو حدیث سن کے اے نہیں کیا میں نبی دا یار واں میں پیغمبر دا سورا واں میں عائشہ دا بابا واں حضرت ابو بکر نے اے نہیں کیا میں وقت دا خلیفہ واں نا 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 بلکہ حدیث سن کے آندے نے سمعنا و اطعنا سن لیا تے عمل سن لیا تے عمل سمعنا و اطعنا قرآن دا وما کان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله اللہ تے اللہ دے رسول دی جدو بات آ جائے پھر اپنی من مرضی چل دی سیدنا صدیق اکبر آندے نے بی بی میرے فتوے نو چھٹ دے میری بات نو رجکٹ کر دے آمینہ دے لال دی حدیث نو سینے نہ لال سبحان اللہ حالانکہ ابو بکر دا مقام کٹ نہیں شان محبوب دے پہلے یار دا تے کشان سنے دا سمیع اللہ پہ اشارہ کر رہے اے لازمی سناو محبوب دے پہلے یار دا تے کشان سنے دا ایک بھول سائیں دے گلزار دا خوشبو ورتیں دا لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق پھر کہہ سورہ کی دی سمجھ آ جاندی لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق تک نظر ونج دربار دا ستا کول وکھیندا ہاں محبوب دے پہلے یار دا تے کشان سنیندا ہاں ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں رل روزیوں باہی رامنا رل روزیوں باہی رامنا اسا کوثر تے مل بینا رل روزیوں باہی رامنا ایسا کوثر تے مل بینا محل کول ہو سی دلدار دا دوری مول نسیندہ محبوب تے پہلے یار دا تے کشان سنیندہ نا عمل صدیق دے تولو در خلد برین دے کھولو پھر کہہ دے ہو لگ دے تسی تھک گئے ہو ہاں تھک گئے تھک نا عمل صدیق دے تولو در خلد برین دے کھولو
ریا سب کچھ دین تو وار دا اج قرض لہندا نہیں سمجھ آ رہی سر کی پھر کی سمجھ نہیں آ رہی آئے گی انشاءاللہ تو مٹی وچ رل ویسے بس یاراں نو بھل ویسے سمجھ آوے نہ آوے میں سناواں گا انشاءاللہ جے تانوں سمجھ آن لگ گئی نا سریکی دی اودوں میں جان چھڈاں گا ہن سنو میں سریکی اردو تے عربی تے ہر ریان پائی ساگر ریان صاحب عربی تے ہر بندے ماڑی چنگی مولویاں نو آئی جایا کر دی ہے پشتو بھی مینوں آندی نہیں یقین تے تجربہ کر لیا جائے پشتو بھی آؤں ایس جب تک تو سریکی یاد نہ ہو جائے انی دیر تک میں انشاءاللہ ایتھے رکھاں گا تو مٹی وچ رل ویسے بس یاراں نو بھل ویسے تینو چھیتی ہے دفنانا تیرا بندیاں قبر ٹکانا تیرا بندیاں قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا ہے تو راہگیر مسافر ہے تو راہگیر مسافر تر منجنا ایک دن آخر آخر ہے تر جانا تیرا بندیاں قبر ٹکانا تیرا بندیاں قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا گلا ساڈیاں یاد کرے سے جد محفل وچ کدیا سے گلا ساڈیاں یاد کرے سے گلا ساڈیاں یاد کرے سے جد محفل وچ کدیا سے پیا آکھے عتیق نمانا پیا آکھے اسماعیل نمانا تیرا بندیاں قبر ٹکانا تیرا بندیاں قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا تیرے لگ دے آپ نوئی سن تیری بانج کے قبر بنائی سن ہو تینو لگ دے آپ نوئی سن ہو تینو لگ دے آپ نوئی سن تیری بانج کے قبر بنائی سن تینو چھیتی ہے چھڑے آنا تینو چھیتی ہے چھڑے آنا تیرا بندیاں قبر ٹکانا ہے تو راہگیر مسافر ٹر ونجنا ایک دن آخر آخر ہے ٹر جانا تیرا بندیاں قبر ٹکانا شہیدنا صدیق اکبر نے رضی اللہ تعالی عنہ نے حدیث مصطفیٰ سن کے صد کی تی حضرت عمر دے دروازے تے حضرت ابو موسیٰ آئے نے آندے امیر المومنین السلام علیکم امیر المومنین السلام علیکم یا امیر المومنین السلام علیکم تین مرتبہ آواز دیتی آواز جواب نہیں آیا ابو موسیٰ واپس طور پہنے حضرت عمر بعد اندر باہر نکلے فرمائے ابو موسیٰ واپس کیوں جا رہے ہیں میرے آقا دا صحابیان دا امیر المومنین جگان دے پیر نے فرمایا ہے جدو کسے دے بوئے تے جاؤ تین مرتبہ دروازہ کھٹکھٹاؤ تین مرتبہ دروازہ کھٹکھٹاؤ یا تین مرتبہ سلام کرو جواب آ جائے ٹھیک ہے تین نالو بہت ہی مرتبہ دروازہ نہیں کھٹکھٹانا لا تو قدیم بینا یاد اللہ و رسول اللہ تے اللہ دے رسول نالو اگے نہیں بڑھنا چاہیے میں تین دفعہ آوازاں دتیاں جواب نہیں آیا اس واسطے واپس جا رہے ہیں حضرت عمر غصے اندر آ گئے آندے نے جیڑی روایت تو میں نے سنائی ہے یہ تھی آج تک میں سنی نہیں ہے اے ابو موسیٰ ان دی تصدیق واسطے کوئی بندہ کوئی گواہ لے کے آ اللہ دی قسم انو مسلک کے علی حدیث آندے نے اے دیکھ لے میرے مسلک دی دعوت ہے عمر آندے نے دلیل چاہی دیئے اگر تو دلیل نہ دیتی میں تینو درے تے کوڑے ماراں گا حضرت ابو موسیٰ پریشان ہو گئے مسجد نبی اندر آئے صحابہ بیٹھے نے اتھے آ کے گل کیتی ہے حضرت عبی بن کعب رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے آندے نے ابو موسیٰ یار قبران دی لوڑ نہیں اے انصاری صحابی نے آندے نے ساڈے انصاریاں دے بچے بچے نو اے روایت یاد ہے حضرت ابو سعید خدری نو نال بھیجیا ابو سعید جا جا کے عمر نو گواہی دے کے آ ابو سعید خدری آ کے آندے نے امیر المومنین جویں ابو موسیٰ نے فرمایا گل انجی ہے جگاں دے پیر نے فرمایا جدو کسے دے بوئے تے جانا ہے تین نالو زیادہ مرتبہ نہ دروازہ کھٹکھٹاؤ نہ آوازاں دے ہو آئے
حضرت عمر نے پھر یہ نہیں کیا تانوں کی پتا میں 22 لاکھ مربع میل دا حکمران لیاو ڈانگ چک کے گل کہی حدیث سنی تصدیق کوئی فورن عمر بول کے آندے نے سمیا نا وا اتانا آندے نے نبی دیو یارو تسا حدیثاں زیادہ سنیاں نے میں دن نو بازاراں دے اندر اپنے کم کاج دے اندر مصروف ہو جاندا سا ہائے ہائے حدیث سنن دل کردا تو اور بھی سنن دل کردا کنیاں ہاں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین نے فرمایا کوئی بندہ حج تے عمرے دا کٹھا احرام نہ بننے حج تے عمرے دا کٹھا احرام نہ بننے اعلان کر دیتا ہے حضرت علی جل مرتضیٰ نے سنیا ایک پہاڑی تے چڑھے گئے پہاڑی تے چڑھ کے احرام بنیا تے آندے نے لبیک حجتن و عمرہ حج تے عمرے دا میں کٹھا احرام بننا وا عثمان نے سنیا فرمایا پیر علی میں منع کیتا ہے پھر بھی تو کٹھا احرام بن لیا ہے حضرت علی آندے نے عثمان میں تیری منا یا آمینہ دے لال دی منا جگان دے پیر نے حج تے عمرے دا کٹا احرام بنیا اے سنت حضرت عثمان نے حدیث سنی تے فوراً بول کے آندے نے سمعنا و اطعنا حضرت علی دا دور چند بندے مسلمان ہوئے پھر مرتد ہو گئے کلمہ پڑھ کے مرتد ہو گئے نے اسلام آندا جڑے مرتد ہو جے انہاں نو قتل کر دیو حضرت علی نے فرمایا انہاں نو پکڑ کے لے آؤ گرفتار کر کے لے آؤ انہاں نو بیڑیاں لگیاں نے ہتھ کڑیاں سنگل لگے نے کوفہ دار الخلافہ کوفہ ہے کوفے دے مرکزی چوک دے اندر حضرت علی آندے نے اینا جنہ نے کلمہ پڑھ کے سلام نو چھڑ دیتا ہے مرتد ہو گئے نے اینا سارے نو آگ لا کے زندہ جلا دیو آگ لا کے زندہ چلا دیو انہاں نو ساڑ دیو ختم کر دیو اے جدو حضرت علی نے آرڈر دیتا ہے اے بات پھیل دیاں چل دیاں چل دیاں حضرت عبداللہ بن عباس تک پہنچی اے میرے آقا دے صحابی نے حضرت علی دے چچا زاد بھائی بھی لگ دینے حضرت عباس حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ لان دینے اے لوگو علی نے چنگا نہیں کیتا آرڈر صحیح نہیں دیتا آگ دے اندر عذاب دینا صرف رب ذوالجلال دے اختیار اندر ہے رب تو علاوہ کوئی بندہ کسے نو آگ دا عذاب نہیں دے سکدا آمینہ دے لال نے جنہ کلمہ پڑھ کے جڑے مرتد ہوئے انہاں نو قتل کیتا ہے زندہ نہیں جلایا لا تقدمو بین یدی اللہ و رسولہ اللہ تے اللہ دے رسول اللہ لو اگے نہ بڑھیا جائے پھر وہ روایت سنائی صحابہ جا رہے نے سفر اندر ایک جگہ تے اگ جلائی کیڑیاں دی کھڈ چیونٹیاں دی کھڈ تے اگ لگ گئی چند چیونٹیاں جل گئیاں میرے پاک پیغمبر نے فرمایا اے میرے او صحابہ پیو اینا چیونٹیاں نال بھی حسن سلوک کرو کسے بندے نو حق حاصل نہیں کسے مخلوق نو یا کسے انسان نو اگ دا عذاب دے وے اگ دے اندر جلانا صرف رب دا کم رب تو علاوہ کوئی اگ دا عذاب دے سکدا حضرت عبداللہ نے اے باتاں حدیثاں جدو سنائیاں لوگ دوڑ کے حضرت علی کو لائے حضرت علی نے جدو روایت سنی انہاں نو قتل کیتا جائے اگ اندر نہ جلایا جائے حضرت علی بول کے آندے نے عبداللہ نے ٹھیک کیا ہے میری بات تے میرا فتویٰ درست نہیں میں حدیث سن کے آنا وا سمعنا وا اطعنا سن لیا تے عمل سن لے آتے عمل خدا دی قسم انہاں لوگاں نو شوق سفیان بن عیینہ رحمت اللہ علیہ بہت بڑے محدث گزرے نے جنہ 91 سال دی عمر اندر 80 حج کیتے کنے 91 سال دی عمر اندر بیت اللہ دے 80 حج کیتے 80 ہر سال دعا کریا کر دے یا اللہ حج دے بلا لے رب بلا لے ہر سال جدو 80 حج کرن لگے نا ہاتھ چکے تے پھر خیال آیا اوے سفیان مرنا نہیں تینوں آخرت موت دا کوئی یاد نہیں دعا نہیں کیتی ہاتھ تھلے چھڑ دیتے شگردان دینے ایسے سال ہی پھر فوت ہو گئے 80 بیت اللہ دے حج کیتے ایک دن نا اینجو تے بیت اللہ دے نال پہاڑی تے بیٹھے نے
ایک بندہ آیا چلدا چلدا کول آ کے آندا ہے السلام علیکم رحمت اللہ. صوفی صاحب انج لگتا جی میں عالم دین قرآن و حدیث جان دے ہو؟ فرمایا ہاں جاننا وا. کہندا کوئی جو چار مسئلے ہی سنا دے دو چار. اج میری گفتگو مسئلے والی ہوئی ہے, پتہ نہیں تمہیں سمجھ آئی کہ نہیں آئی, مسئلے والی ہوئی ہے. بھائی دی فرمائش کہ ماں دی شان سناؤ. ماں دی شان, ماں دی شان اللہ پاک نے ماں باپ دا مرتبہ مقام بڑا بیان کیتا ہے. وہ میں دس رضا صاحب نو پھر میں کدے سنا داں گا. اج میں کوئی مسئلے سنانے نے, مسئلے انشاءاللہ. وہ آندا کوئی دو چار مسئلے ہی سنا دیو, کوئی نبی دیاں دی حدیثاں ہی سنا دیو. تے امام سفیان بن عیینہ رحمت اللہ علیہ نے کوئی چھ سات پیغمبر دی حدیثاں سنائیاں. کنیاں؟ کوئی چھ سات سنا دیتیاں. تے جدو حدیث سنا چپ ہوئے نا تے وہ بندہ آندا ہے مولوی صاحب اللہ دی قسم ٹھنڈ پی گئی, آئے بڑا مزہ آیا, سکون آ گیا, کوئی دو چار اور سنا دیو. دو چار اس نوجوان نے کہا تسی نہیں کہنا, مینوں پتہ ہے ایتھے تو دو منٹ جمعے دے خطبے دے اتے ہو جاندے. مولوی جی گرمی بڑی ہے, دو منٹ اتے ہو گئے, تسی اے سی بیٹھے ہو, تہانوں کا دی پرواہ. ایتھے نہیں کسے کہا پانچ منٹ اتے لا دوں, بلکہ آندے نے اج پانچ منٹ پہلے نہیں ختم ہو سکتا جی خطبہ یا درس. کیوں؟ اج ایتھے میرے بیلی دا ایک ولیمہ آیا ہے. اج جمعے والے دن کبڈی دے بڑے میچ ہوندے نے مولوی جی, اج کبڈی ویکھن جانا. بھی تسی کبڈی ویکھ لو پھر جمعہ پڑھن رہن دیو. نہ نہیں جمعہ بھی پڑھنا ضروری ہے, تسی ادھا گھنٹہ پہلے ختم کر دیو. آندے نے مولوی صاحب دو چار اور سنا دیو. تے امام صاحب نے پانچ سات حدیثاں اور سنا دیتیاں, چپ ہو گئے. تے آندا بڑا مزہ آیا. مزہ کیوں نہ آئے, حدیث بھی وحی تے قرآن بھی. خدا دی قسم سعید بن مسیب رحمت اللہ علیہ بہت بڑے تابی نے, صحابہ دے شگرد. انہوں نے کسی بندے کہا اج کوئی حدیث سناؤ, بیمار لیٹے نے, بیمار نے. آندے نے مینوں ضرور اٹھا کے بٹھاؤ. بہ گئے, پانی منگوا کے وضو کیتا, وضو کر کے پھر حدیث سنے. کسے کہا بھی پے پے سنا دیں. وہ آندا خدا دی قسم میرا دل نہیں کرتا کہ حدیث مصطفیٰ سناواں تے بغیر وضو تو سناواں تے لمے پے کے سناواں. وہ لمے پے کے حدیث سنانا بھی سنانا, کسے نوں حدیث بیان کرنا پسند کر دے پھر بولو تے بغیر وضو تو. ایتھے وضو کر کے سنانا چاہیے, سنن والوں کا بھی وضو ہونا چاہیے. احترام دی گل ہے, محبت دی بات ہے. تے جدو دوسری مرتبہ چپ ہے تے آندا مولوی جی دو چار اور سنا دیو. پھر انہاں پانچ سات سنا دیو, کوئی بھی بھائی ہو گئی. تے امام صاحب سنا دیاں چپ ہو گئے. وہ تھکے نہیں سن امام صاحب. جدو تیسری مرتبہ چپ ہوئے نا تے آندا مولوی جی بڑا مزہ آیا, تھوڑیاں اور سنا دیو, تھوڑیاں. امام صاحب نے محبت نال موڈے تے ہاتھ رکھ کے انج ہلایا, اور بس بھی کرو کنیاں کو اور سنے نا. ایویں محبت نال, اکے نہیں تھکے نہیں, جی میں اکیا نہیں تھکیا نہیں. جے تسی کہو تے میں کوئی سو حدیث ہور سنا سکنا, دو گھنٹے ہور لا سکدا رب دی توفیق دے رحمت نال. ہاں لا سکنا, کوئی ایسی مشکل نہیں انشاءاللہ, انشاءاللہ رحمت. امام صاحب تھکے اکے نہیں, محبت نال موڈے تو پڑے آندے نے, بس بھی کرو کنا کو سنے گا. موڈے تے ہتلا انج کلا بازی کھادی پہاڑی, تو کلا بازیاں کھاندا کھاندا کافی گہری کھائی دے اندر نیچے گر گیا, کلا بازیاں لوٹ پانی کھاندا جا رہا ہے. تے لوگ دوڑ دوڑ کے آئے, آندے نے سفیان بن عیینہ نے بندہ مار دیتا ہے. سفیان بن عیینہ نے تکا دے کے پہاڑی تو سٹ کے بندہ مار دیتا ہے. تے اللہ والا سفیان بن عیینہ رحمت اللہ علیہ آندے نے عرشاں والے آ حدیثاں سنا کے خوش کردہ کردہ کیڑے چکراں چ بس گیا ہوں. یہ کی بنن لگیا, کوئی نویں گل سامنے آ رہی. ربا اے کی ہون لگا, پریشان ہو گئے, دوڑ پے چلدیاں چلدیاں اس گہری کھائی دے اندر پہنچ کے نوجوان دے کول پہنچے. نوجوان اڈیاں زمین تے رگڑی جاندا ہے, ہائے میرے اللہ, زمین تے اڈیاں رگڑی جاندا ہے, منہ چوں چگ تے بلبلیاں کڈی جاندا ہے. امام صاحب نے سر چکیا, گود اندر رکھیا. سفیان بن عیینہ رحمت اللہ لے آندے نے, او جوانا کی بن گیا, کیوں پریشان ہو گئے ہیں, حوصلہ کر, تو جب
جوان بندہ ہے حوصلہ کر تو جوان بندہ کی ہو گیا ہے ادھر لوگ کئی جاندے ہیں سفیان بن عیینہ نے بندہ مار دیتا ہے سفیان بن عیینہ نے بندہ مار دیتا ہے امام صاحب بڑے پریشان نے آندے نے جوان نہ حوصلہ کر کی بن گیا تے جوان اکھاں کھول کے آندا امام صاحب مولوی جی ذرا اکھاں اپنے اکھاں کھول کے آندا مولوی جی اپنے کناں نو میرے قریب کرو تے میری گل سنو اے سنیا جذرا دھیان نال امام صاحب نے کن قریب کیتا اے جوان بول کے آندا مولوی جی میرے نال ایک وعدہ کر لو تے میں اٹھ کے بہ جانا وا امام صاحب آندے نے کدا وعدہ آندا ایتھے ہی ایک سو پیغمبر دی حدیث تو مینوں پڑھ کے سنا دیویں میں ہن ہی اٹھ کے بہ جانا وا اگر تو مینوں حدیثاں نہیں سنائے گا ایتھے ہی کیویں پیا رہواں گا فیصلہ کر کے دس دے تے پھر اکھاں بند کر پھر اکھاں بند کر لیں امام صاحب آندے نے اے عجیب گل ہے پھر لوگاں کہ او بندہ مار دیتا بند امام صاحب آندے نے کتے اور نواں نہ کوئی آندے نے جوانا اٹھ پے اللہ ذل جلال دی قسم ہے ایتھے ہی بہ کے میں تینوں اللہ دے نبی دی ایک سو حدیث سنان واسطے تیار ایتھے کئیاں مولویاں نوں دوڑے مائیے بہت آندے نے کئیاں نوں چڑی اڈی گاں اڈی ہیں جی کھوتا اڈیا تے انج ہو گیا انج ہو گیا او پگڑی کس دی اڈ گئی او سیون شریف اج مینوں کسے دسیا اوتے 47 بندے مر گئے اک اندا 47 سو کیوں نہیں مرے اوتھے گرمی اوتے 1.5 لاکھ ملنگ نے تمال پائیے تے 47 مر گئے ہاں اج کرن گئے سن استغفر اللہ لوگاں نے انہاں نوں دین سمجھیا امام صاحب آندے نے اٹھ پے یار میں تینوں سنانا سو حدیث سنائی کنی تے پھر سنا کے آندے نے یار تو یہ کیتا کی میرے نال میں تے تینوں دھگا بھی نہیں دتا آندا جدوں تو موڈے تے ہتھ رکھیا تے میرے ذہن اندر ایک ترکیب آئی کہ اے فارمولا ورتا پھر مینوں سو سنان گے ویسے تسی پنج سنا کے چپ کر جاندے مینوں سٹ نہیں لگی تکلیف نہیں ہوئی اڈیاں میں جان کے رگڑ رہا سا منہ چوں جگ بھی جان کے بنا رہا سا اس واسطے کہ تساں کوئی گھنٹہ کو ہور ذرا قرآن دی سنا دے گھنٹہ کہ بس تہاڈا نہیں حوصلہ پیندا بہرحال اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے ادھار ہو گیا باقی زندگی دی باتاں پھر انشاءاللہ اللہ پاک میرے سمیت سبنا نو عمل کرن دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین تحلے اولاد واسطے دعا تمام بھائی دعا کر کے جانا بس انشاءاللہ 2-4 منٹ دعا ہو جائے گی نیک نرینہ اولاد واسطے اور ساڑے محترم چاچا جی اسحاق صاحب انہاں دے والدین واسطے بھی دعا کرو انہاں واسطے بھی دعا کرو اللہ پاک انہاں نو تندرستی والی لمبی زندگی عطا فرمائے اللہ صحت والی مسجد صدر کی نام اجاز بہرحال چند کے ساتھیوں نے مینوں نام یاد نے جنہوں نے نام یاد نے میں نام دہرا دینا تے باقی جن دے نیم یاد انہاں دے واسطے انشاءاللہ بغیر نام تو دعا ہو جائے گی ساڑی مسجد دے صدر حاجی اعجاز صاحب حفظہ اللہ تعالی محترم حاجی اشرف صاحب اور اشرف صاحب مولانا بزرگ ساڈے شیخ عبدالعزیز راشد صاحب حفظہ اللہ تعالی چاچا جی اسحاق صاحب یوتھ فور دے صدر صاحب بھائی سلیم صاحب اور پچھلے جمعے محترم الیاس انصاری صاحب سمیع اللہ انصاری جمعہ پڑھ کے آئے نے اور کافی دفعہ الحمدللہ گئے نے اللہ پاک تساں سارے دوست احباب سارے نے مینوں نام نہیں یاد سارے دا آنا مل بیٹھنا رب اپنی بارگاہ دے اندر قبول فرمائے ساڈے محترم بھائی محمد اسحاق ریحان صاحب ڈاکٹر محمد ایوب صدیقی صدر اہل حدیث یوتھ فورس تحصیل سمندری محترم عتیق الرحمان عتیق صاحب بابا جی عبد الحمید سیکٹری صاحب اور ساڑھے محترم حافظ نظیر ماشاء اللہ یہ بھی سمندریوں اے بھائی عثمان صاحب چک جمرہ سلار والے تو تشریف لے آئے نے بھائی عثمان صاحب بھائی کا کی نام محمد یعقوب صاحب عبد الشکور بھائی رانا حفیظ اللہ صاحب ماشاء اللہ اور تساں سارے دوست احباب اللہ سبنا دا آنا اپنی رضا اور رحمت لئی قبول فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید
العالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا حي يا قيوم برحمتك استغيث أذهب الباس رب الناس بشفي أنت شافي الأشفاء إلا شفاؤك شفاء له وأدرس كما اے میرے اللہ بیماراں نو شفا عطا فرما مقروض بندیاں دے قرضے دور فرما پریشان بندیاں دیاں پریشانیاں دور فرما یا الہ العالمین گھر اندر اسپتال اندر جتنے مریض لیٹے نے تمام بیماراں نو شفا عطا فرما اے میرے اللہ بے اولاد حضرات نو نیک بیٹیاں تے بیٹے عطا فرما اے میرے اللہ بے اولاد حضرات نیک بیٹیاں تے بیٹے عطا فرما عرشاں والے ربا گنہگار خطا کر پاپی ہاں گناواں دی طرف دیکھے کچھ نہیں ساڈے پلے تیری رحمت دی طرف دیکھے جبر بلے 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 اللہ معاف کر دے ربا معاف کر دے اے اللہ ساڈے ملک پاکستان دی حفاظت فرما دین اسلام دا بول بالا فرما اسلام اور اسلام والیاں نو ترقیاں عطا فرما اسلام اور اسلام والیاں نو عزت عطا فرما اے اللہ اس مسجد قدس اہل حدیث نو اے اللہ دن دگنی رات چوگنی ترقی عطا فرما اے اللہ اس مرکز اس مسجد نو قیامت تک آباد فرما قیامت تک آباد فرما مسجد انتظامیہ جماعتی نمازی خطیب و امام جو اس مسجد نو آباد کرن والے ربا تو نا دے کرانو آباد فرما جو اس مسجد نال تعاون کر دینے اونا دے کاروبار اندر برکتاں تے رحمتاں تا فرما اونا دی مال دولت عزت دا محافظ بن جا ربا جب تک زندہ رکھے دین اسلام تے جدو موت ہے دین اسلام تے خاتمہ بال ایمان فرما عرشاں والے ربا جدو موت ہے قرآن و حدیث تے اے اللہ جب تک زندہ رہیے قرآن و حدیث تے عمل کرن والا بنا دے عرشاں والے جب تک زندہ رہیے قرآن و حدیث تے عمل کر دے رہیے عرشاں والے ربا صحیح مانے اندر قرآن و سنت تے عمل کرن دی توفیق عطا فرما اے اللہ اج دا پروگرام کروان والے میرے بھائی اوت فرض دے جوان میرے بزرگ مسجد انتظامیہ انہاں دیاں محنتاں کوششاں کاوشاں قبول فرما سجیوں کھبیوں جتنے دوست احباب آئے نے رب سبنا دانا مل بیٹھنا قبول فرما اللہ گنہگار خطا کر پاپی ہاں گناواں دی طرف دیکھے کچھ نہیں ساڈے پلے سو واری اساں توبہ کیتی 200 واری بنی مڑ مڑ اساں توبہ کر دے ربا ساڈی منی اللہ عرشاں والے یا الہ العالمین رحمت دی بارش دی لوڑ ہے رحمت دا مینہ پا دے اے اللہ گرمی دی شدت نو ختم کر کے موسم نو ٹھنڈیاں فرما دے اے اللہ ٹھنڈیاں ہنیریاں چلا دے اے اللہ رحمت والی بارش عطا فرما اے اللہ زمین پیاسی اے اللہ جانور ہے حیوان جانور پرندے درندے انسان تیری تمام مخلوقات اے اللہ پیاسی ہے زمین بھی پیاسی گرمی دی شدت اے اللہ جانور پرندہ انساناں نو بھی بارش دی لوڑ پانی دی ضرورت ہے عرشاں والے رحمت دی بارش عطا فرما رحمت دمی عطا فرما رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى خير خلقه محمد وآل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين آمين.